وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما قال النبي صلى الله تعالى عليه وسلم لعن الله من سب والديه وقال صلى الله تعالى عليه وسلم ألا أنبئكم بأكبر الكبائر الإشراك بالله وعقوق
حقوق الوالدين او كما قال صلی اللہ تعالی علیہ وسلم. باپ سراں دے ویرو تاج نے ہوندے، باپ سراں دے او ویرو تاج نے ہوندے، جے ویر مرل کنڈ خالی تے ماوا باج اے پیارے ویرا پیچھے کون کرے رکھوالی. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات، مکرمات، عزت مند اسلامی روحانی ماؤں اور بہنوں، شہر پتوکی اور مختلف علاقے چو محبت و عقیدت دے جذبات لے کے آنے والے معزز مہمانوں، دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ عالیہ اندر شرف قبولیت عطا فرمائے. جمعہ ادا کرنے واسطے ساڈا مل بیٹھنا، حاضر ہونا، سننا سنانا اللہ پاک ساڈی سب دی بخشش اور نجات دا ذریعہ بنائے. کاروبار دکانہ چھوڑ کے آئے ہو، اللہ پاک روزی اندر، کاروبار اندر ڈھیروں برکتاں عطا فرمائے. مولا کریم دی جتنی بھی حمد و ثنا بیان کیتی جائے کم ہے. وہ اللہ جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے، سب نو کھلان والا، سب نو پلان والا، سب دی بگڑی بنان والا ہے. بغیر کسی دے تعاون اور سہارے دے اکیلا پوری کائنات دا نظام چلان والا ہے. بے شمار درود و سلام، ان گن لا تعداد بے حد و حساب، صحراواں ریگستاناں دے ذرات نالو زیادہ درود و سلام، بارش اور شبنم دے قطرات نالو بھی زیادہ درود و سلام، آسمان دے روشن ستاریاں دی گنتی اور تعداد نالو بھی زیادہ درود و سلام، ساری کائنات دے انساناں دیاں ساواں نالو بھی زیادہ درود و سلام، آقائے دو جہاں، پیغمبر آخر الزمان، صاحب قرآن، رحمت للعالمین، سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے. حضرات، مالک دیا تعریفہ کرن تو بعد، محبوب تے درود و سلام پڑھن تو بعد، آج اللہ دی توفیق خاص نال 22 فروری 2019 دا خطبہ جماعت المبارک موضوع اور عنوان پیش خدمت ہے: ماں باپ کے گستاخ کی سزا، والدین کے نافرمان کا انجام کیا ہے. حضرات، میڈیا دا دور ہے، واٹس ایپ دا دور، فیس بک دا دور، پل پل دی خبر پوری دنیا تے پھیل رہی ہے. چھوٹے بڑے شہراں دیہاتاں دی خبراں فوراً پوری دنیا تے پھیل جاندیاں نے.
معاملات نہ تواڈے کولوں چھپے نے نہ میرے کولوں چھپے نے. جیسیاں جیسیاں خبراں آ رہی ہیں، رپورٹاں آ رہی ہیں، تسی بھی سمجھتے ہو. کالج بڑھ گئے، یونیورسٹیاں بڑھ گئیں، ادارے بڑھ گئے. انج سمجھو کہ تعلیم بڑھ گئی، علم بڑھ گیا، مگر ادب کٹ گیا. فیشن بڑھ گیا، حیا کٹ گیا. دولت بڑھ گئی، خیر خائی کٹ گئی. رشتہ داریاں بڑھ گئیاں، محبتاں کٹ گئیاں. حضرات، کتنیاں اولاداں اپنے ماں باپ نو تڑپا کے سوندیاں نے. کتنے والدین نے جو اپنے اولاد دے دکھاں تو رات نو رو رو کے سوندے نے. ایسی اولاد نو اللہ دی زمین تے زندہ رہن دا حق نہیں ہے جو اپنے والدین نو روائے اور تڑپائے. اولاد پیدا ہوئے، بیٹے پیدا ہون، والدین تو اس دن تو ہی آس لا کے بہندے نے، امیداں لا کے بہندے نے، پتر وڈا ہوئے گا، سہارا بنے گا، پتر جوان ہوئے گا، باں بیلی بنے گا، بیٹا بڑا ہوئے گا، کما کے لے آئے گا، آرام نال بیٹھ کے کھاواں گے. ہر والدین اپنی اولاد تے ایسیاں امیداں وابستہ کر دیں. مگر معاملات کچھ الٹ نظر آ رہے ہیں. اپنے ماں باپ نو سخت پہنچان دی بجائے دکھ دیتا جا رہے، خدمت دی بجائے گستاخیاں کیتیاں جا رہی ہیں، پیار دی بجائے نفرت دیتی جا رہی ہے، قریب کرن دی بجائے دور ہٹایا جا رہا ہے. ماں باپ نو کھلان دی بجائے ماں باپ نو محروم کیتا جا رہا ہے. آئیے سنیے گستاخ والدین کی سزا کیا ہے، ماں باپ کے نافرمان کا انجام کیا ہے. کوڑوں نہیں، اللہ دے قرآن وچوں، مدینے والے دے فرمان وچوں. زمانے دے حالات بھی تواڈے سامنے نے. آئیے محبت نہ سنیے ذرا. مالک نے تعلیم کی دیتی ہے، خالق کائنات نے فرمایا اما یبلغن عندک الکبر احدهما او کلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما. خالق کائنات نے فرمایا لوگو سن لو، تواڈے وچوں کسے دے ماں باپ تاری زندگی اندر بڑھاپے نو پہنچ جان، یا دو وچوں کسے تے بڑھاپا آ جائے. بڑھاپا کمزور کر دیندا ہے، اعصاب کمزور، سوچاں کمزور، اللہ اللہ اللہ، نظر کمزور، سماعت کمزور ہو جاندی ہے. مسلمانوں کئی بار ماں باپ بڑھاپے دی کمزوریاں دی وجہ تو بچیاں جیسی عقل بن جاندی ہے، بچے جیسی گلاں باتاں کر لگ جاندے. خالق کائنات نے فرمایا لا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما. سونے خالق نے فرمایا بندیا میں تینوں اف کہن دی اجازت نہیں دیندا. تیری ماں دے منہوں کوئی ایسی گل نکل جائے جڑی پسند نہیں آئی، تیرے باپ دے ہونٹاں چوں ایسی بات نکل جائے جڑی تینوں پسند نہیں آئی، تیری ماں کوئی ایسا کم کر بیٹھے جڑی تینوں چنگا نہیں لگیا، یا تیرا باپ بڑھاپے دی وجہ تو کوئی ایسا قدم اٹھا سکے جڑا تینوں پسند نہیں آیا. اللہ جی حکم کیے، مالک کائنات نے فرمایا لا تقل لهما اف، خبردار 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 بندیا میں تینوں اف کہن دی اجازت نہیں دینا. اپنی ماں نو اف نہ کہیں، اپنے باپ نو اف نہ کی. اف بندہ ادو ہی کہندا نا جدوں کوئی چیز چنگی نہ لگے، کوئی گل چنگی نہ لگے. اوہو دا معنی تے اف ہے نہیں. اللہ کہندا میں تینوں اوہو کہن دی اجازت نہیں دیندا.
باپ دے دل نو ٹھیس نہ پہنچائی، ماں دے دل نو ٹھیس نہ پہنچائی، کیوں کلیجے بڑے نازک نے، ماں پیوں دے دل بڑے نازک نے، ماں باپ دے دل نو تکلیف نہیں پہنچانی، ٹھیس نہیں پہنچانی۔ اللہ اللہ اللہ، آؤ لوگو اللہ دا قرآن کی کہہ رہا ہے، لا تقل لهما اف ولا تنہرہما، اف نہیں کہنا تے ڈانٹنا نہیں، اف نہیں کہنا تے چھڑکنا نہیں، دبکا نہیں مارنا، اچھا بول نہیں بولنا، گستاخانہ لہجے اندر بات نہیں کرنی، بے ادبی دے انداز اندر اپنی ماں نال گل نہیں کرنی، اپنے باپ نال بات نہیں کرنی۔ لا تقل لهما اف ولا تنہرہما وقل لهما قولا کریما۔ اف نہیں کہنا، ڈانٹنا نہیں، چڑکنا نہیں، گستاخیاں نہیں کرنیاں، بے ادبیاں نہیں کرنیاں، ایک ایک لفظ اندر ادب ہونا چاہیے، ایک ایک لفظ اندر تمیز ہونی چاہیے، ایک ایک لفظ اندر جملے اندر تہذیب ہونی چاہیے، ادب تے احترام ہونا چاہیے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور مالک نے فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا۔ فرمایا جدوں بھی گل کرنی ہے کریمانہ، وہ پائی جان خالی جگہ پئی ہے، کیوں پریشان ہو رہے ہو، خالی جگہ پئی ہے، اگے آ جاؤ۔ فرمایا کریمانہ گل کرنی ہے، ادب دے لہجے اندر بات کرنی ہے، احترام دے انداز اندر بات کرنی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرا مالک اپنے والدین دا احترام سکھا رہے ہیں کہ لوگوں اپنے والدین دا احترام کرو، ادب کرو۔ اور تساں دیکھیا ہوئے گا، بلکہ میں بزرگاں نوں عرض کراں گا، اگر کسی دا بیٹا او دی بیٹی او دے پاؤں دبائے، او دے کندھے دبائے، او دی خدمت کرے، انہیں سوچ لینا چاہیے زندگی وچ کدے تو بھی اپنے باپ دے کندھے دبائے ہون گے، تو بھی کدے اپنے ماں دے پیراں وچ بیٹھا ہوئے گا، کدے اپنے باپ دے قدماں وچ بیٹھیا ہوئے گا۔ اج اللہ صلہ عطا کر رہا ہے، اللہ اللہ اللہ۔ ماں باپ دی اولاد دی خدمتاں تو محروم رہن والے، ماں باپ دی خدمتاں تو محروم رہن والے، انہاں نوں لمبی سوچاں سوچنیاں چاہیے نے۔ اللہ اللہ اللہ۔ کدے میں اپنے ماں باپ دی گستاخی تے نہیں کر بیٹھا، کدے والدین دی بے ادبی تے نہیں کر بیٹھا، آخر کی وجہ ہے میری اولاد میرے کو گلا پھاڑ کے بول دیے، آخر کی وجہ ہے میری اولاد میری یہ گستاخیاں کر دی، میری یہ بے ادبیاں کر دی ہے۔ اللہ اللہ اللہ۔ میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا الا انبئکم باکبر الکبائر۔ ایک ہوندا ہے صغیرہ گناہ، چھوٹا گناہ، ایک ہوندا ہے کبیرہ گناہ جیدہ انجام تے سزا قرآن نے بھی بیان کی تھی، کبیرہ گناہ۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو، والدین دی نافرمانی، ماں باپ دی بے ادبی، ایک اللہ کبیرہ ہی نہیں بلکہ کبیرہ نالوں بھی بڑا گناہ ہے۔ حدیث نے لفظ سنو، الا انبئکم باکبر الکبائر۔ اے میرے صحابہ تنو کیسے گناہ دی میں ایسے گناہ دی خبر دیواں جڑے کبیرہ نالوں بھی بڑے گناہ نے، کبیرہ وڈیاں نالوں بڑے گناہ، چوٹی دے گناہ، اللہ اللہ اللہ، دل ہلا دین والے گناہ، بندے دا بندے دی آخر تباہ کر دین والے گناہ، بندے دی دین دنیا تباہ کر دین والے گناہ۔ او کیڑے کیڑے گناہ نے جڑے بڑے تو بڑے گناہ نے؟ سب تو پہلے نبی پاک نے فرمایا الاشراک باللہ، اللہ دی نعمتاں کھا کے اللہ دی مخلوق کو اللہ دا شریک بنانا، اللہ دی نعمتاں کھا کے نذرانے مہنے مخلوق دے نام دے دینا، اللہ پاک دی نعمتاں کھا کے اللہ پاک دا کسی نو شریک بنانا، اللہ پاک والی خوبیاں اللہ والے محاسن مخلوق اندر تصور کرنا، اللہ اللہ اللہ، سجدہ اللہ دے اللہ نو چھوڑ کے مخلوق نو سجدہ کرنا، اپنے خالق دے نام دا چھڑ کے مخلوق دے نام دے چڑھاوے دینا، الاشراک
باللہ، اللہ دی ذات اندر صفات اندر شرک کرنا ایک کبیرہ ہی نہیں بلکہ کبیرہ نالوں بھی بڑا گناہ ہے۔ اللہ، کبیرہ نالوں بھی چوٹی دا گناہ، آخر تباہ کر دینے والا گناہ، بربادیاں مچا دینے والا گناہ ہے۔ تے دوزخ سارا ہی پیڑا ہے، بڑا سخت عذاب والی جگہ ہے، بری جگہ ہے جہنم۔ لیکن آپ نے قرآن میں دسیا ہے کہ جہنم دے وچ ایک وادی ہے جہدے کولوں جہنم ہی پناہ منگدا ہے۔ جہنم دے اندر ایک وادی ہے جہدے کولوں جہنم بھی پناہ منگدا ہے، جدا تذکرہ 16ویں پارے اندر فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا۔ او دا نام وادی خائیے خائی وادی، اللہ اللہ اللہ۔ مسلمانوں جدے کولوں جہنم بھی پناہ منگدا ہے، او دے کولوں دوزخ بھی پناہ منگدا ہے، اللہ اللہ اللہ۔ ایڈی خطرناک تے خوفناک وادی دوزخ دی ہے جدے کولوں جہنم دیاں وادیاں پناہ منگدیاں نے، اللہ اللہ اللہ۔ او دے اندر داخل کرنا ہے تے بے نمازاں نو کرنا ہے، نماز دے تارک جہنم دے اندر وادی خائی اندر داخل کیتے جان گے۔ دعا کر اللہ سب نو بچائے، اللہ سانوں بھی بچائے، ساڈے اپنے نو بچائے، آل اولاد نو بچائے، عزیز و اقارب نو بچائے، ساڈے سجنا تے یاراں نو اللہ بچائے۔ بڑی خوفناک وادی ہے خائیے حضرات۔ ایویں آپ نے فرمایا کبیرہ نالوں بھی کبیرہ، اکبر الکبائر۔ او کیڑے گناہ نے؟ سب تو پہلے شرک ہے، سب تو پہلے شرک ہے، شرک۔ اللہ اکبر۔ حضرت یزدانی شہید فرما کر دسن جتھے شرک ہوئے اوتھے عقل نہیں رہندی، جتھے عقل آ جائے اوتھے شرک نہیں رہندا۔ اے تیرے پتو شہر اندر میں ویکھیا، ایتھے کمائی پھردی ہوندی سی، بیچاری پاگل سی، بال کٹے کھلا جا چولا انہیں پایا ہونا، لاڑا وگدیاں ہونیاں۔ ایک دن ایک تھاں تے بیٹھی تے ایک بندہ، ادا میں نام نہیں لیندا، بیچارہ مشرک ہونا ہے، پیروں 'چ بیٹھا تے انج ہاتھ جوڑ کے کیتے جا بابا جی، اے بابا جی کوئی ساڈے تے بھی نظر کرم کرو، اے تیرے شہر دی بات کر رہے ہیں، تیرے توحید چوک تو چرار چوک دے درمیان دی بات کر رہے ہیں۔ میں پڑھیا لکھیا بندہ الیکشن لڑیا، لیبر کونسل بنیا، تے اس کملی مائی دے اگے ہاتھ جوڑ کے کہندا بابا جی مشرک نو اے نہیں پتا ہے بابا جی کہ اما جی۔ شرک نے مت مار دیتی، اما نو کی کہندا ہے بابا جی کوئی ساڈے تے نظر کرم ہو جائے۔ انہوں اے نہیں پتا اے مائی ہے کہ بابا ہے، انہوں اے نہیں پتا کہ کرم دا سوال مخلوق تو کرنا ہے کہ خالق تو کرنا ہے۔ چوڑیاں پڑھدا ہے تے کون پڑھدا ہے؟ کرم کردا ہے تے کون کردا ہے؟ رحمت دے دروازے کھولدا ہے تے کون کھولدا ہے؟ اللہ اللہ اللہ۔ رب سندا ہے کل فریاداں جی، رب پوریاں کردا مراداں جی، رب پوریاں کردہ مراداں جی، رب دینا جے آپ اولاداں جی، کہو لا الہ الا اللہ۔ اللہ اکبر کبیرہ۔ او مسلمانوں عرض کرنا چاہنا سب تو پہلا جرم کبیرہ تو کبیرہ گناہ اے اللہ پاک دی ذات اندر صفات اندر شرک کرنا ہے۔ اللہ اللہ اللہ۔ پنڈاں دے لوگ بھی آئے، دیہاتاں دے لوگ آئے، شہراں دے لوگ آئے ہو، اللہ سونے جتھوں جتھوں آئے نے انہاں دا قدم قدم قبول فرما۔ اے میرے مولا اگر کوئی دکھ لے کے آئے سخ عطا فرما، اگر کوئی بیمار شمار آیا اللہ تندرستیاں عطا فرما، اگر کوئی بے اولاد آئے اللہ میٹھا میوہ نصیب فرما۔ او مسلمانوں عرض کرنا چاہنا شرک اتنی بری چیز اللہ پاک نو وارا نہیں، اللہ نو پسند نہیں، اللہ نو وارا نہیں۔ بولو یار اللہ نو پسند شرک میرے مالک نو پسند۔ یار ویکھو تسی عقل مند ہو، اج تک اپنی زندگی وچ کوئی کتا کتے دے سامنے سجدے پہ ویکھیا جے؟ بولو کوئی جونیئر کتا کسے سینئر کتے دے سامنے جھکیا ہوئے، کوئی ماڑا کتا کسے تگڑے کتے دے سامنے جھکیا ہوئے، اور کتا بھی جرم نہیں کرتا انسانا جو تو انسان ہو کے کرنا ہے۔ آج تک نہیں ویکھیا، کم از کم میں تے نہیں ویکھیا
کوئی جونیئر گدا جونیئر کھوتا سینئر کھوتے دے سامنے چکیا ہوئے ویکھیا تے دسو بولو کوئی ماڑا کوڑا کسی تگڑے کوڑے دے سامنے چکیا ہوئے بولو کوئی کٹا کٹے دے سامنے وچھا وچھے دے سامنے بکرا بکرے دے سامنے چکیا ہوئے نہیں نہیں اللہ اللہ مسلمان آئے تے جرم حیوان بھی نہیں کردا اے جرم حیوان بھی نہیں کردا حالانکہ اللہ پاک دا قرآن ان من شیء الا یسبح بحمدہ ولکن لا تفقہون تسبیحہم انہ کان حلیما غفورا مال کے کائنات فرماتے ہر چیز میری تسبیح بیان کر دیے ہر شے میری پاکیاں بیان کر دی ہر چیز میری حمد و ثنا بیان کر دیے اللہ اکبر کبیرہ پر یارو حیوان حیوان ہو کے ڈنگر ہو کے شرک نہیں کردا انسان دلوں کی بڑھ گیا ہے تو بندہ ہو کے بندے دے سامنے سجدے کرنا ہے بندے دے سامنے سجدے کرنا ہے اللہ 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 اور جہاں کاروبار جڑا جدیاں نسلاں پل رہی نے اس دولت اس آمدن تے انہوں شیطان پھر مشورے دے اے کہڑا سجدہ ایتھے کہڑا سبحان ربی اعلیٰ پڑھے اے سجدہ نہیں تے تسلیم ہے جاؤ خانہ خراب دیا پترا جیباں پرن واسطے کچوریاں پرن واسطے قوم نو شرک تے لا چھڑیا اپنے قدم اندر سجدے کروا رہے ہو اللہ دی قسمیں جڑے کھلے قیامت نو پیڑے نے دنیا ویکھے گی میرے خالقہ میرے مالکہ بڑے گنہگاراں بڑے خطاکاراں بڑے سیاکاراں پر تیری عزت دی قسمیں کدے تیری ذات و صفات اندر کسی نے شریک نہیں کیتا کوئی گستاخ کرے کہے کوئی بے ادب کہے کوئی نجدی کہے کوئی وہابی کہے ہر تانا سننا گوارے ہر مذاق سننا گوارے ہر بک بک سننی گوارے مگر مولا تیری ذات و صفات اندر شرک گوارا نہیں ہے شرک گوارا شرک جدوں مت مار دینا ہے پھر بابیاں دے آستانے تے جوان تیاں نو نو راتاں واسطے چھڑ کے آوندا کہ جی اولاد نہیں ہو رہی اولاد نہیں ہو رہی ہائے ہائے کبیرہ تو کبیرہ گناہ ہے بڑے تو بڑا گناہ اللہ دی ذات و صفات اندر کسی نے شریک کرنا دعا کدھر کو کرنی چاہیے بارشاں کون پاندا ہے بارشاں وسن سے بند کون کردا ہے بولو بولو اولاد کون دیندا ہے بیٹیاں بیٹے کون دیندا ہے روزیاں کون دیندا ہے شفاواں کون دیندا ہے تے جے سب کچھ اللہ کردا ہے تے پھر دکان دے گلے چ بابے دی فوٹو کا دے واسطے رکھی ہے بابے اوراں دی پیر اوراں دی فوٹو گلے چ رکھی ہے جناب پیسے بڑھ دولت بڑھ جائے گی روزی بڑھ جائے گی رب کعبہ دی قسمیں اے تے بابے دی فوٹو صوفی صاحب دی فوٹو میاں صاحب دی فوٹو اللہ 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 تو کوئی نبی دی فوٹو بھی بنا کے گلے چ رکھ لے فوٹواں دے نال روزی چ برکتاں نہیں ہونیاں روزی چ اضافہ نہیں ہوئے گا روزیاں ودھانیاں تے اللہ ذوالجلال نے ودھانیاں نے قرآن نے کیا ہے تبارک اسم ربک ذی الجلال والاکرام تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر برکتاں میرے اللہ دے ہاتھ اندر برکتاں میرے اللہ دے نام اندر خالق دے نام چ برکتاں نے میرے رب دے ہاتھ اندر برکتاں میرے مولا دے نام اندر برکتاں بابے پیر دی فوٹو چ برکتاں کوئی نہیں لکھاں روپیے لا کے مکان بنایا کوٹھی بنائی ہن اگے سلیٹ لانی ہے تختی لانی ہے تے بابے دے نام دی لانی چلے آ کہ رب دا نام ہی لکھ دے آزا من فضل ربی لکھیے سب میرے مولا کا کرم ہے لکھ دے یہ سب تیرا کرم ہے یا رب کے بات اب تک بنی ہوئی ہے لکھ اپنے دروازے سے تو عز من تشاء و تذل من تشاء لکھ اپنے دروازے سے مولا اے میرا کمال نہیں ہے سب تیرا کرم بابے دینا دیے تختیاں لانا ہے جن نے دیتا ہے دا نا کیوں بھول جانا ہے اللہ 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 بات دور نہ چلی جائے سب تو بڑے گناہ چو گناہ اللہ دی ذات اندر شرک کرنا اور دوسرا نبی پاک نے فرمایا رحمت کائنات نے فرمایا آقا فرما دے نے عقوق الوالدین
امام کائنات نے فرمایا قوق الوالدین، اپنے والدین دیا نافرمانیاں کرنا، اپنے ماں باپ دیا بے ادبیاں گستاخیاں کرنا، یہ بہت بڑا گناہ، بہت بڑا گناہ ہے۔ اللہ اللہ اللہ، اینا گناہاں دی معافی نہیں جب تک ہم دنیا تے بندہ توبہ کر کے نہ جائے۔ اور لوگوں سنو، نبی پاک نے فرمایا تین قسم دے بندے ایسے نے، تین قسم دے جنہاں دا اللہ نے جنت داخلہ بند کر چھڑیا ہے۔ ثلاثۃ لا يدخلون الجنہ، میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، آمینہ دلال نے فرمایا، رحمت کائنات نے فرمایا تین قسم دے بندے ایسے نے جنہاں نو اللہ پاک نے جنت داخل نہیں ہون دینا، اللہ دیا جنتاں جب پیر نہیں رکھ سکن گے، اللہ پاک دیا جنتاں اندر قدم نہیں رکھ سکن گے۔ اور تین قسم دے لوگ سن لو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑے تین قسم دے لوگ نے، انہاں دا سب تو پہلا طبقہ، سب تو پہلا گروہ جنہاں دے واسطے اللہ نے جنت دی انٹری بند کر دیتی ہے نا، جنت دا داخلہ بند کر چھڑیا ہے، ایک کون ہے؟ العاق لوالدی، والدین دا نافرمان بندہ، والدین دا بولو، والدین دا نافرمان داخلہ بند ہے۔ نہیں تیری نمازاں دی لوڑ میرے مولا نو، نہیں تیری تسمیاں دی لوڑ میرے اللہ نو، نہیں تیرے مسیطے پیسے دا اعلان کرن دی لوڑ میرے اللہ نو، جنہ مرضی نات خانہ تے کاپیاں دیاں ویلا کرا لے، تیرا داخلہ بند ہے جے تو ماں باپ دا گستاخ تے بیعت۔ کتنے بد نصیب نے، ماں بیچاری دوائی دے پیسے میں ترس دی مر گئی، باپ بیچارہ پتر دی کمائی وچوں 100 روپیہ دوائی واسطے لین نوں ترسدا مر گیا، اگوں گلاں سناندا سی، آپ بھی بے ایمان گلاں کردا سی، بیگم کولوں بھی گلاں کراندا سی، تے جدوں مر گیا ہے مگر مچھ دے آنسو ڈرامہ گیریاں کردا ہے، لوکی کہندے جی اللہ دا حکم ہے، تے ایویں جالی جا رو کے کہندے جی منی بیٹھے ہاں، منی بیٹھے ہاں۔ اور ظالمہ اے کیوں نہیں کہندا میں اپنے گھروں جنت کڈھی بیٹھا، اے کیوں نہیں کہندا میں اپنے گھر وچوں جنت کڈی بیٹھا وا، میں اپنے گھر وچوں جنت نو تکا دے چکیا وا۔ اللہ اللہ اللہ، جن نے اپنی ماں نو ترسا ترسا کے دنیا تو ٹوریا، جن نے اپنی ماں نو تڑپا کے دنیا تو ٹوریا، جن نے اپنے بڈھے باپ نو دنیا تو روا کے ٹوریا، ترسا کے توڑیا، تڑپا کے توڑیا ہے نا، اس ظالم نے اپنے ماں دا جنازہ نہیں اٹھایا بلکہ جنت گھروں کر دیتی ہے، اللہ پاک دی جنت آئی گھروں کر دیتی ہے۔ اللہ اللہ، اور نہ کیا کر میں مننی بیٹھا، نہ کیا کر میں رب دا حکم مننی بیٹھا، تو کون میں منن والا، او تے ڈنڈے نال منوائی بیٹھا ہے، اے کہ میں جنت کرو کڈی بیٹھا، میں جنت کرو کڈی بیٹھا، اے جنت ہے۔ اللہ اکبر۔ امام کائنات نے فرمایا سب تو پہلا طبقہ ماں باپ دا گستاخ، اور دوسرا نبی پاک نے فرمایا والدیوس، جدا حیا مر جائے، غیرت مر جائے، شرم مر جائے، اللہ اللہ اللہ، او دے سامنے تھی جتھے مرضی کالا پی کرے، دند کڑ کے گلا پی کرے، نو پرواہ کوئی نہیں، اللہ اللہ اللہ، جی دی جوان پھیڑ او دے سامنے ادھر ادھر گندیاں تے رون کالا پی کر دیے، گندے گانے عشقیہ گانے لا لا کے سن دیے، اینو پرواہ کوئی نہیں، اے دی نظراں دے سامنے اے دی بھیڑ شادیاں تے ڈانس بھی کر دیے، پنگڑے پان دیے، نچ نچ کے جسم چھلکا رہی ہے، اس ظالم نو پرواہ کوئی نہیں، اے دیوس بندہ جدا حیا مر گیا ہے، جدی غیرت مر گئی ہے، اللہ دی قسم جے نبی پاک نے فرمایا ہے ایسے اب غیرتاں دا جنت داخلہ بند ہے، ایسے بے حیاواں دا جنت داخلہ بند ہے۔ بات میری نہیں، میرے محبوب دی بات ہے۔ اللہ اللہ اللہ، مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں، نبی پاک نے تیسرا فرمایا والرجیلا، عورت ہو کے مرداں دی مشابت بنائے، عورت ہو کے بولو کٹنگ شٹنگ کرانی، پینٹاں شرٹیاں پانیاں، حضرات جویں بندے بودے واہ کے بازاراں چ پھردے نے، ایویں مرداں والا سٹائل بنا کے گلیاں چ آوارہ گردی کرن والی، اے پویں حاجی دی بیٹی ہے، پویں پیر دی بیٹی ہے، پویں جناب تہجد گزار دی بہن ہے، جنت جا سکتی؟ یہ داخلہ اللہ نے بند کیتا ہے۔ بے حیاواں نو تھے کی کرنے؟ آئیے سنیے، ایک روایت اندر فرمایا مستقل شرابی
اللہ نے انہیں جنت داخل نہیں ہونے دینا. مستقل بولو. شرابی بندہ ہے. اللہ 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 مالک کائنات نے دا جنت داخلہ بند کر چھڑیا ہے. اور ایک اور بندہ جدا جنت داخلہ بند. المنان. اللہ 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 ایک کمزوری اکثر بندے چ پائی جاندی ہے, ایک کوتاہی اکثر بندے چ پائی جاندی. آمینہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا المنان احسان کر کے جتان والا, نیکی کر کے جتان والا, نیکی کر کے منہ تے مارن والا, نیکی کر کے منہ تے مارن والا. اللہ اللہ اللہ. کئی بیچارے رشتہ دار تگڑے رشتہ داراں کولوں مدد نہیں لیندے بھی کل منہ تے مارے گئے. ضرورت مند ہے بیٹی دا نکاح کرنا ہے تے ایسے سے خاندان جب کھاندے پیندے لوگ پے نے آ دو دیگاں دے دنیا, کوئی بچی واسطے دو بسترے دینے کوئی وڈی گل نہیں ہے, دے سکتے نے. وہ بچارے ڈردے نہیں لیندے, اے نہ بولیا اے دی بیگم نے معاف نہیں کرنا, کل منہ تے مارن گے, کل میری بچی دے منہ تے مارن گے. لے ٹور بناؤ نے بسترے تے ایسا ہی دیتے سی نا, دیکھا تے تیرے ویاہ تے ایسا ہی دیتیاں سے نا. بس ایڈی کی زبان ہلائی, دو لفظ زبان وچوں بولے, اتنی بڑی نیکی تے پانی پھر گیا. ککھ نہیں لبنا, ککھ نہیں لبنا, ثواب نہیں لبنا, عذاب لب جائے گا. ثواب ملنا کیڑا گناہ عرض کیتا دسو بھلا بولو. آپ پنڈا تھا مجھے پنڈ پٹھیں دی دے کے منہ تو مار دیں. خاندان اج برادریاں کم والی آئی ہے, انہوں کتے عید تے 200 روپیہ دے چھڑے تے جے کتے کم نے نہیں کیتا یا انہیں گھر بدل لے تے فوری 200 روپیہ منہ تے مار دینا. گئی نیکی کھو کھاتے اندر. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا, آپ نے نا ایک دن بڑے فکر مندانہ انداز فرمایا, راغم انفہ راغم انفہ راغم انفہ. اے عربی دے لفظ نے دا معنی ہے او دی نک خاک آلودہ ہو جائے, او دی نک خاک آلودہ ہو گئی. اللہ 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 اے تے لفظی معنی ہے نا, اے دا عام سادہ معنی بندا ہے او بندہ کھجل خراب ہو گیا, ذلیل و خوار ہو گیا. صحابہ تڑپ کر کردے سونیا کیڑا بندہ ہے, او کیڑا بندہ جڑا ذلیل ہو گیا, او کیڑا بندہ جڑا خجل خراب ہو گیا, او کیڑا بندہ جدی نک کٹی گئی, او کیڑا بندہ جڑا ذلیل ہو گیا, تباہ ہو گیا, رسوا ہو گیا. میرے پاک نبی نے فرمایا, آپ نے فرمایا من ادرک والدیہ عند الکبر احدہما او کلاہما ثم لم يدخل الجنہ لم يدخل الجنہ. میرے محبوب پاک نے ختم نبوت دی پاک زبانوں فرمایا, او بندہ لٹیا گیا, ماریا گیا, تباہ ہو گیا, خراب ہو گیا, برباد ہو گیا, جی دی زندگی جو دے ماں باپ دے بڑھاپا آیا یا دعا چو کسے ایک دے بڑھاپا آیا ہے. اللہ اللہ اللہ. آپ نے فرمایا خدمت کر کے اللہ دی جنت دا داخلہ نہیں لیا, خدمتاں کر کے اللہ پاک دی جنت دا حقدار نہیں بن گیا. آقا فرما دے تے بندہ ذلیل ہو گیا, وہ بندہ برباد ہو گیا, وہ بندہ ذلیل ہو گیا. بندہ بیگم نے شکایتاں لائیاں, بیگم دی ساری گلاں تے یقین کر لیا تے جمن والی ماں دی ایک تے بھی یقین نہیں آیا. جیڑی ماں نے جان جوکھا چ پا کے جڑے او دی کسے گل تے یقین نہیں آیا, جیڑی ماں نے چولہے چلائے, دودھ پلائے, لوریاں دتیاں, اس ماں دی گل تے یقین نہیں آیا. جا کے ماں نو تھپڑ ماردا ہے, ماں نو دھکا ماردا ہے, ماں بیچاری کمزور زمین تے جا پئی. اللہ اللہ اللہ. ایویں بے ساختہ نہ چاہدے ہاں منہ چوں نکل گیا ظالما, او دیاں ساریاں منیاں, میری ایک نہیں سنی, جا تیرا ککھ نہ رہے, جا وے تیرا ککھ نہ رہے. میرا بڑھاپا نہیں ہو ویکھیا, میرے ہڈ کمزور نہیں ہو ویکھے, میری عمر دا تقاضا نہیں ہو ویکھیا. ظالما تیرا کیویں حوصلہ پہ گیا مینوں تھپڑ مارن تے. اللہ اللہ اللہ. جدوں کوئی تینوں بچپن دے اندر تھپڑ ماردا, اللہ اللہ, مینوں ساہ نہیں سی آندا جب تک بدلا نہ لواں. میرے بچے نوں مار کے کوئی جائے تے کتھے جائے, لیکن ظالما تینوں مار دے حیا نہیں آیا, تینوں شرم نہیں آئی, جاوے تیرا ککھ نہ روے. حضرات لما دا مالک سی, فیکٹریاں دا مالک سی, کرولا نئے ماڈل دی گاڑی تے سفر کرنے والا, ٹیلی فونہ تے آرڈر بک کران والا. ایسا ایسا ٹیکس چڑھ گئے, قرضہ چڑھ گیا,
گڈی وک گئی، دفتر وک گیا، ٹیلیفون دیا تاراں کٹیاں گئیاں، بجلی دے میٹر کٹے گئے، اللہ اللہ اللہ، او کرولا گاڑی وک گئی، ٹوٹے سائیکل تے آ گیا ہے۔ ہن لوگ پوچھتے نے یار تو تے بڑا مالا مال سے، تو تے بڑا خوشحال سے، تو تے بڑا لہرا بہرا دی زندگی گزاردا سے، رون لگ پیندا ہے، کہندا لوگو ماں دی بدعا دا جھٹکا لگ گیا ہے، ماں دے منہ نکل گیا سی جاوے تیرا ککھ نہ رہے، اگر کسے ویکھنا ککھ نہیں رہا، آؤ میرا گھر ویکھ لو ککھ نہیں جے رہا۔ اللہ اللہ اللہ، اے چیچا وطنی نا اوور ہیڈ پل بنے، ایدے تھلے ایک فقیر بیٹھا ہوندا سی، آنگنگو دا زخمی، ایتھے پھوڑا، مکھیاں بیٹھیاں نے، لوگ آ کے اے منہ تے جناب نک تے کپڑا رکھ کے کولو گزردے نے، ہائے ہائے کسی دا دل کیتا ہے تو نے کوئی ٹھیپا پنجاں دا رکھ چھڑیا ہے تے نہیں تے نک تے کپڑا کی گندا گندیلا جہا زخماں نال چور۔ ایک دن ایک بندہ کول آ کے بہ گیا، انہیں کہا پا تیرا کوئی علاج کرا دیے، تینوں ہویا کی ہے؟ انہیں کہا پا میرا علاج نہیں ہونا، میرا علاج نہیں ہونا، جڑیاں بیماریاں مینوں لگیاں نے علاج نہیں ہونا۔ انہیں کہا ہویا کی ہے؟ کہندا تسی مینوں ویندے ہو کہ میں ہڈیاں دی پنڈ بنیا، میں زخماں دا گھر بنیا، میرے ورگا تے جوان تساں ویکھیا نہیں ہونا، میں تے کڑیل جوان سا، بس ایک دو باری ماں نوں کٹ بیٹھا، پتہ نہیں کنج دی بدعا دے گئی ہے، برباد ہی ہو گیا۔ ہن بڑیاں معافیاں منگنا، معافی نہیں ملتی، خواب وچ بھی آ کے ماں کہندی ہے ظالما رج گئے مینوں مار کے، لے لے ہی سواد مینوں مارن دا۔ ہن خواباں وچ آ کے میری ماں مینوں تانے دیندی ہے کہ بدبختہ میں تیرا کی کھوایا سی، میں تینوں یہ ہوئی کہنی سا رات نو لیٹ نہ آیا کر، میں یہ ہوئی کہنی سا پیڑیاں کول نہ بیٹھیا کر، شرابیاں دی یاری چھوڑ دے، میں اتنی بات تینوں کہنی سا تے ظالما تو مینوں چنڈا ماردا سے، تو مینوں مکے ماردا سے، تو مینوں ٹھڈے ماردا سے۔ کہندا لوگو جے کوئی سر دا پوجدا تے دے دیو، میری بیماری دا علاج کوئی نہیں ہے۔ ماں بدعا کر گئی ہے، برباد ہو گئے جنہاں نوں ماں دی بدعا لگی، تباہ ہو گئے جنہاں نوں باپ دی بدعا لگی ہے۔ نہ ماں باپ نوں بدعا تے مجبور کرو، لگ دے چارے کدے ماں بدعا نہیں دیندی، کدے باپ بدعا نہیں دیندا، پر جدو ظلم حد تو گزر جائے، جدو اولاد دیاں زیادتیاں تجاوز کر جان، پھر بڑھیاں دے منہ بدعا بے ساختہ نکلی جائے۔ اے تے عام دنیا دار لوگ نے، میں تو اللہ دے ولی دی گل سناواں، اور ولی جی دی گل امام بخاری رحمت اللہ علیہ نے لکھی، اللہ اکبر، بخاری شریف اندروں دی گل موجود ہے، کون سی؟ اللہ دا نیک ولی جریج رحمت اللہ تعالی علیہ، مسلمان اللہ دا ولی جریج، نیکیاں کرنے والا، نمازاں پڑھنے والا، تلاوتاں کرنے والا، رکوع سجدے کرنے والا، اللہ پاک دے دین دا پرچار کرنے والا ہے۔ اپنا عبادت خانہ، بنی اسرائیل دا بندہ سی، عبادت خانہ بنایا تے اتنے نا اللہ اللہ پیا کرے، ماں نوں کو کم پہ گیا تے ماں بڑی ضعیف سی آ کے دی یا جریج یا جریج این کنت یا جریج، جریج پتر وے میرا بچہ جریج، پنجابی جمانہ کر لو میری پتری، وے میرے پیارے جریج، وے سونیا کتھے وے؟ کوئی جواب نہیں آیا، پتہ چل گیا سامنے عبادت خانے چ بیٹھا ہے، کوئی اگوں جواب نہیں دے رہا، تے ماں دے منہ ایویں بے ساختہ نہ چاہدیا نکل گیا، جاوے کسے پیڑی دا منہ ویکھ کے مرے، جاوے کسے بری عورت دا منہ ویکھ کے مرے، جا کسے پیڑی نال تیرا واہ پہ جائے، میں نہیں آوازاں ماریاں تو جریج ایک نہ سنی، میں تھک گئی، میں اک گئی آوازاں مار مار، وے جریج پترا تو میری کوئی بات نہ سنی، اللہ اللہ اللہ، بس ماں انی گل کر کے آ گئی اللہ، اللہ اکبر کبیرہ، ہر پنڈ اندر ہر شہر اندر جتھے بندہ رہندا ہے اوتے سجن بھی ہوندے تے دوست بھی ہوندے نے، اللہ اکبر کبیرہ، ہر خطیب ہوے، کوئی عالم دین ہوے، کوئی تاجر ہوے، دکاندار ہوئے، سارے وہ دے محبت کرنے والے نہیں، وچوں کئی دشمنیاں والے بھی ہویا کر دے نے، کوئی منہ تے ویکھن سلام کر دے، کنڈ پیچھے مخالفتاں کرنے والے بھی ہوندے نے، اللہ اللہ اللہ، ہے تے اللہ دا نیک بندہ سی نا، مگر کچھ بستی اندر مخالف بھی سن۔ انہوں نے کی کیتا، ایک بری عورت نو نا پیسے دیتے بھی آ تینوں پیسے دینے، اے جڑا نا وہ اللہ اللہ کرنا، اینو آپا بدنام کرنا ہے، اینو ذلیل کرنا ہے، انہیں کہے تو اینے دا کام میں بچہ ہونے والا ہے، میں وہ دا نال آ دینا، لو جناب حرام بچہ جڑ کے
لوگوں پوچھا یہ باپ کون ہے؟ لے تمہیں نہیں پتا، اور جرا اللہ اللہ کرنے آؤ اجرے چ بیٹھا ہے۔ لوگوں نے جریج، وہ جریج وہ تو بڑا چنگا بندہ سمجھا سی، کسی دے ہتھی سوٹی آئی، کسی دے ہتھی کدھار آئی، کسی دے ہتھ کسی آیا، چلو پھڑو انہوں، اسا سمجھا بڑا نیک بندہ ہے۔ نہ کسی نے اگا ویکھیا، نہ کسی پیچھا ویکھیا، نہ کوئی گل سنی، نہ بات سنی، آ کے عبادت خانہ گرا دیتا ہے۔ حملہ ور ہو گئے، کوئی چنگا مار دے، کوئی مکے مار دے، کوئی چھڑیاں مار دے۔ اللہ اللہ اللہ، یہ سارے بستی والے حملہ کر چھڑیا ہے، سارے پنڈ میں یک بار حملہ کر چھڑیا ہے۔ اللہ دا ولی چیخدا چلاندا رہ گیا، او یارو میرا گناہ تے دسو، میرا جرم تے دسو، یار میرا قصور تے دسو، کیوں ماری ہی جاندے ہو؟ کہندے دس لینے تیرا گناہ، اسا سمجھیا تو بڑا نیک بندہ ہے۔ کہندا یار کی ہویا کی ہے؟ انہیں کہا حرام بچہ تیرا آ گیا دنیا تے، تیری کرتوت دنیا تے آ گئی ہے۔ انہیں کہا لے آؤ تو صحیح یار، ایویں تو نہ میرے تے ظلم کرو۔ ایک بندہ کہندا مر جائے گا نہ ایویں مارو، تو وہ کہندا جے لے آؤ بچہ، کیڑا بچہ لے آؤ؟ بچہ لے آندا گیا، بچے دے آن تک انہیں نماز نیت لئی کی کیتا ہے؟ سارے بولو، سجے کھبے ٹیلی فون نہیں کھڑکائے کہ آؤ میری مدد واسطے، انہوں پکاریا جڑا ساری کائنات دا مددگار۔ نماز نیت لئی، نالے رو رہا ہے، نالے اللہ نو یاد کر رہا ہے، اللہ سونے ہاں ویکھ لے میرا قصور تے کوئی نہیں ہو، اللہ میرا جرم تے کوئی نہیں، پر یا اللہ میں یاد آ گیا ایک دن میری ماں نے واجہ ماری سن، میں تیری بندگی کر رہا سا، اللہ سونے میں ماں دا جواب نہ دے سکیا، اج لگ دے ماں دی بددعا دا چٹکا لگ گیا ہے۔ اللہ تو رحم کر دے، معاف کر دے۔ بچہ آیا، او وڈیا شوفیا مولوی آ ویکھیا ایو آ تیرا ہی ہے، کہندا میرے قریب لے آؤ نا، پیٹ تے ہاتھ رکھیا، اللہ دا نام لیا، جدو پیٹ تے ہاتھ رکھے نا بچے بول تیرا باپ کون ہے؟ اس عمر چ بچے بول دے نہیں، چاند دنوں دا بچہ ہے، اے بچہ بول کے کہندا ہے لوگو جریج اللہ دا نیک تے صالح بندہ ہے، جریج اللہ دا ولی بندہ، او بکریاں دا چرواہا جڑا ہے نا او اے میرا باپ ہے۔ اللہ اللہ اللہ، میری ماں نے منہ کالا کیتا، نتیجے چ میں پیدا ہو گیا۔ اللہ دے ولی نو نہ مارو، اللہ دا ولی نیک ولی، سارے منتا کر دے جریج معافی دے دے، اسی تیری گستاخی کر بیٹھے ہاں، اسی تینوں مار بیٹھے ہاں، ہن تو جہو جا کہے گا تیرا عبادت خانہ بنا دیاں گے، جہو جا کہے گا اللہ دا گھر بنا دیاں گے۔ اللہ اللہ اللہ، رب دا واسطہ ہی معاف کر دے، اللہ دا واسطہ ہی معاف کر دے یار، تو نیک بندہ ہے، کتے ایسا نہ ہوئے تیری بددعا سانو لگ جائے، کتے خانہ خراب نہ ہو جائے، اللہ واسطے معاف کر دے۔ جریج رون لگ پیا، او تو نہیں رویا جدو لوگ مارے، او تو نہیں رویا جدو لوگاں مارے آئے، او تو جریج نہیں رویا جدو چنڈا پئیاں نے، او تو نہیں رویا جدو سوٹیاں بجیاں، او تو نہیں رویا جدو ٹھڈے بجے، ہن رو پیا ہے، رو کے کہندا لوگو تہاڈا قصور کوئی نہیں۔ ایک دن ماں دی گل نہیں سی سنی تے ماں نے بددعا دتی تے اج چٹکا لگ گیا ہے ماں دی بددعا دا، اج جو میرے نال بیتیاں ماں دی بددعا تو بیتیاں نے۔ اللہ اللہ اللہ، یارو اپنی ماں نال پیار کریا کرو، اپنے باپ نال پیار کریا کرو، انہاں کولوں پوچھو جڑے اج ماں دے پیر دھونا چاہندے نے، ماں پیراں سمیت قبری سو گئی، جو انہاں کولوں پوچھو جڑے اج باپ دی خدمت کرنا چاہندے نے، باپ اپنا بڑھاپا لے کے قبرستان سو گیا، موقع نہ ملیا خدمت دا، آؤ آؤ جدو دنیا تو ٹر جان گے لب دے پھرو گے باپ نو باپ نہیں ملے گا، لب دے پھرو گے ماں نو ماں نہیں ملے گی۔ ایک اللہ دا نیک ولی گزرے، اللہ اکبر، ہاں کہندے نے میں عصر دی نماز پڑھ کے نہ قبرستان کو گزرنا، میرا گھر سی ادھر تے کئی واری میں ویکھنا ایک قبر سی چنا ایک سر باہر نکلدا ہے تے سر گدھے دا ہے، اینج گدھے دا سر قبر چوں باہر نکلدا ہے، منہ کھولدا ہے، اور جویں گدھے دی جو آواز ہوندی تانوں پتہ ہی ہے، او آوازاں نکالدا ہے گدھے والیاں، پھر قبر چلا جاندا ہے۔ ایک دن ایسا ہویا، دو دن ایسا ہویا، میں بڑا پریشان ہویا، میں بستی نے پوچھا جا کے بستی والے نوں بھی اللہ دے بندو ہے میں مندر ویکھ رہا تے کی مسئلہ ہے، او قبر کیدی ہے؟ انہیں کہا جی ایک قبر نا، ہاں او جڑی بی بی چرخا پہ کہتی ہے نا، اے او دے پتر دی قبر ہے،
ਇਹਦਾ ਮੁੰਡਾ ਸੀ ਸ਼ਰਾਬੀ ਜਾਂ ਮੁੰਡਾ ਸੀ, ਇਹਦੀ ਕਬਰ ਹੈ। ਅੱਛਾ, ਉਹਨੇ ਜਾ ਕੇ ਮਾਂ ਨੂੰ ਪੁੱਛਿਆ, ਏ ਬੀਬੀ ਉਹ ਕਬਰ ਤੇਰੇ ਬੇਟੇ ਦੀ ਹੈ? ਹਾਂ ਵੇ ਬੱਚਿਆ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀ ਕਬਰ ਹੈ। अम्मा मैं ए मंदिर वेखिया ते एक बार नहीं वेख्या, कई बार वेख्या है। कबर चो सर बाहर निकलदा है ते खोते दा सर, गधे दा सर, गधे दी आवाज़ां करदा है। अल्लाह अल्लाह अल्लाह, दो चार आवाज़ां मार के, दो चार आवाज़ां निकाल के दोबारा कबर अंदर सर गायब हो जाता है। अम्मा मैं सवाल करना चाहना, तेरे पुत्र अंदर कमजोरियां केड़ियां सन, खामियां केड़ियां सन? मां रोन लग पई है, कहन लगी शराबा पींदा सी ते भैड़ियां दे कोल बहंदा सी ते लुचियां दे नाल रहिंदा सी, आवारा लड़कियां दे नाल रहिंदा सी। जदों मैं समझानी सा ते मैनू कहंदा खोते तरह मुंह ना मार, गधे तरह मुंह ना मार, जा खोतीए पर चली जा। मैनू बकवास करदा सी। जदों दा मर गया है बच्चा, तू भी वेखिया ते मैं भी कई बार वेखिया है, कबर विचों सिर बाहर निकलदा है, गधे दी आवाज करदे ते अंदर चला जांदा है। मुसलमाना बड़ा भैड़ा अंजाम, बड़ा भैड़ा अंजाम मां बाप दे गुस्ताखां दा, वालिदैन दे गुस्ताखां दा, नाफरमाना दा बड़ा बुरा अंजाम है। बच जाओ अल्लाह दे गज़ब कोलों, बच जाओ अल्लाह दे कहर कोलों। खिदमत करया करो वालिदैन दी, अदब करया करो वालिदैन दा, एहतराम करया करो वालिदैन दा। अल्लाह अल्लाह अल्लाह, लोड़ तैनू बंदिया जे सुख चैन दी, करया करो खिदमत वालिदैन दी। मापे जे नाराज ने मना ले दोस्ता, मापे जे नाराज नी मना ले दोस्ता, जफिया प्यार नाल पाले दोस्ता। अल्लाह अल्लाह अल्लाह, फिर जन्नत विच कोठियां बना ले दोस्ता, आदत बना ले अदब नाल रहन दी। लोड़ तैनू बंदिया जे सुख चैन दी, करया कर खिदमत वालिदैन दी। मां को तकरार ना करया कर। जे मां ने गुस्से विच आके मंदा बोल बोल छड़िया है, मां नूं जवाबी कार्रवाइयां ना करया कर। अपने बाप दे सामने जवाबी कार्रवाइयां ना करया कर, अगो बक बक ना करया कर, अदब दे नाल नजरां झुका लिया कर। अल्लाह अकबर कबीरा। कल तू बाप बनेगा, कल औलाद तेरा भी हया करया करेगी। कल तेरी औलाद तेरा भी, बाप बुढ़ा सी, पुत्र जवान हो गया, शादी हुई, बच्चे हो गए। हजरात हुणे जवान हो गए, हुण इहदे कोलों अब्बे दी खांसी भी गवारा नहीं, मां दी खांसी देखंगे भी गवारा नहीं। ये हमें डिस्टर्ब करती है, ये मेरी फैमिली को डिस्टर्ब करते हैं। हाय हाय, आइए सुनिए जरा। उन्हें रोटी का टाइम होना ना, ते घर च भैड़े जे बर्तन रखे ने, एक सिल्वर दी चिब्बी जी कौली रखी है, एक मैला जा पोना रखा है, एक पुरानी जी छाबी रखी है, एक टुटा जा गिलास रखा है। खाने का टाइम होना है, खाना पा देना, ले बेटा दादा बू को दे के आओ, बाबे को दे के आओ, बाबे को। ये बच्चा जनाब सुबह भी खाना लेके जाता है, शाम भी। डिनर सेट अंदर नहीं, स्टील दियां प्लेटां अंदर नहीं, कच दे बर्तन अंदर नहीं, भैड़े जे बर्तन आप खांदा है ते डिनर सेट अंदर आप खांदा है ते टेबल ते बैठ के खांदा है। अल्लाह अल्लाह अल्लाह, उस बुढ़ड़े बाप नूं रोटी देंदा है, अपने बच्चे दे जरिए भेजदा है। भैड़े जे भांडे ने, बुरे जे बर्तन ने। अल्लाह अल्लाह अल्लाह, आखिर वेला आ गया, अब्बा फौत हो गया है, बाप दुनिया तो चला गया। अब्बे दा मैला जा बिस्तरा साइड ते ला छड़िया है, उत्ते पूड़ी बिछानी है ते अब्बे दे बर्तन भी एक साइड ते छुपा दिते। वो जिहड़ा बच्चा सी ना, जिहड़ा दादे दी रोटी लेके उन्हें की कीता, उन्हें वो बर्तन पकड़े, बर्तन उठाए जाके शीशे की अलमारी अंदर रख दिते। अगला दिन आया ना, वो किधर थी किधर अलमारी खोली, वेखे तो भैड़े जे लिबड़े बर्तन पे। वो कहना ये किसने रखे? कहता बाबा ये मैंने रखे हैं। वो ये यहाँ क्यों रखे? कहता बाबा मैंने संभाल के रखे हैं। हाँ ये काम के बर्तन है ना, जब आप दादा अबू बन जाएंगे, मेरे बच्चे होंगे, तो मैं अपने बेटे को कहा करूंगा जाओ बेटा दादा अबू को रोटी दे के आओ। जब मैं अबू बनूंगा, मेरे बच्चे होंगे, आप दादा अबू बनेंगे, मैं अपने बच्चे को इन बर्तनों में रोटी डाल के दिया करूंगा, जाओ बाबे ने रोटी दे के आओ। रोन ला पिया, कहता पुत्र अच्छा इस नीयत ना रखे ही, ये गल पहले क्यों नहीं दसी? मैं भी अपने प्यो की खिदमत कर लेंदा, मैं भी अपने बाप को अच्छे खाने खिला लेंदा, मैं भी अपने बाप को अच्छे बर्तनों च खिला लेंदा। अल्लाह अकबर कबीरा। अल्लाह जितने आए ने सब नु मां बाप के खिदमतगार बना। कह दो हजरात, जिन्ना लोगों ते अल्लाह दी लानतां बरसदियां ने,
ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਉਹ ਬੰਦਾ ਵੀ ਹੈ ਜਿਹੜਾ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਨਾਫਰਮਾਨ ਤੇ ਗੁਸਤਾਖ ਹੈ। ਇੱਕ ਬੰਦਾ ਨਾ ਮਾਂ ਹਜ ਕਰਨ ਚੱਲਿਆ ਸੀ ਤੇ ਮਾਂ ਨੇ ਕਿਹਾ ਪੁੱਤਰ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਂ 6 ਮਹੀਨੇ ਆ, ਮੈਂ 2 ਮਹੀਨੇ ਆ ਤੇ ਮੈਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੀ ਜਾਵਾਂਗੀ, ਫਿਰ ਤੂੰ ਹੱਜਾਂ ਹੀ ਕਰਨੀਆਂ ਨੇ। ਹੁਣ ਬੱਚਿਆ ਮੇਰਾ ਤੇਰੇ ਬਗੈਰ ਗੁਜ਼ਾਰਾ ਨਹੀਂ, میں پیشاب بھی کرنا ہوندا ہے، میں کھانا بھی کھانا ہوندا ہے، تے پتر مینوں تیری پل پل تیرے سہارے دی ضرورت ہے۔ ایک بال پچھے گل نہیں سن دے، آخر نہیں مائی لے میرے ساتھی چلے میں بھی چلے۔ ماں کو ویر کے ٹر پیا کدھر؟ ایک علاقے سے جا کے مسجد نظر آئی، وضو کیتا، تہجد نیت لئی، کی نیت لیا؟ ایک چور نے چوری کیتی تے قدرتی گھر والا پتا لگ گیا، انہیں بو بو کر دیتی، کوکا ماری، پنڈ سارا مگر لگ گیا۔ اگے اگے چور، پیچھے پیچھے پنڈ والے، دوڑدا آ رہا چور، دوڑدا آ رہے، پیچھے کوکا چلدی آ رہی نے، ڈانگا سوٹیاں والے آ رہے۔ اللہ اللہ اللہ، انہیں ویکھیا نا ایک مسجد دی ونڈو کھلی ہے، اندر دیوا پیا بل رہا ہے، ایک بندہ نماز پڑھ رہا ہے، انہیں چوری دے سامان والی گنڈ اس بندے دے کو رکھی تے آپ دڑکی لا گیا۔ لو جی پنڈ والے کھرا لے کے پہنچے، سامان کتوں برامد ہویا؟ بولو ذرا۔ انہوں نے اتوں پڑ لیا، انہیں کہا سلام تو بعد پھیرنا، تیرا سلام اسی آپ ہی پھرا لینے ہیں، ہوں تجدہ پڑھنا پہ۔ انہیں کہا ہویا کی؟ انہیں کہا کتوں لے کے ہیں؟ انہیں کہا میرا تو سامان ہی نہیں ہے۔ انہیں چونڈ ماری، انہیں کہا تیرا نہیں ہے، تیرے پیو دا ہے، چوریاں کر کے مکر رہے۔ سارے نے اپنی تسلیاں کیتیاں، روڑ لا پیا، کہندا یار یہ تو سامان میرا ہے ہی نہیں ہے، پتہ نہیں کیدا سامان ہے۔ پھر خیال آیا چلیا ماں نو ناراض کر کے چلیا سے سزا تے ملنی سی نا، بھویں چوری کسی اور نے کیتی ہے پر کچھ نہ کچھ سزا تے ملنی سی۔ ماں نو رسا کے چلے، ماں نو ناراض کر کے چلے۔ نہ ناراض کریا کرو، نہ باپ نو خفا کریا کرو، نہ باپ نو ناراض کریا کرو۔ اللہ اللہ مالک کائنات نے رشتے ہی بڑے پیارے بنائے، اللہ پاک نے رشتے ہی بڑے اعلیٰ بنائے۔ اللہ اللہ اللہ، وکھری جگ تو رتبے عظمت وکھری، دنیا پھر لو باپ دی عظمت وکھری ہے۔ وکھرے جگ تو رتبے عظمت وکھری، دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے۔ اللہ اللہ اللہ، حضرات جو فرمانا ذرا، باپ دی ہلا شیری شیر بنا دین دی، کن تے ماری تھاپی دلیر بنا دین دی۔ باپ دی ہلا شیری شیر بنا دین دی، کنڈ تے ماری تھاپی دلیر بنا دین دی، کنڈ تے ماری تھاپی دلیر بنا دین دی۔ وکھرے جگ تو لاڈ اے شفقت وکھری، دنیا پھر لو باپ دی عظمت وکھری ہے۔ وکھرے جگ تو رتبے عظمت وکھری، دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے۔ اللہ اللہ اللہ، مسلمان ہے باپ جنت دا دروازہ ہے، باپ جنت دا، باپ سراں دے اوے تاج لے ہوندے، تے جے ویر مرل کنڈ خالی، تے باواں باج اوے پیار اویرا، پیچھے کون کرے رکھوالی۔ اللہ اللہ عزت کرے گا، کل عزتاں دی زندگی گزارے گا، اج ماں پیو نو روائے گا، کل جمعیاں دے ہتھوں روایا جائے گا۔ اللہ کی دعا ہے اللہ ہر اولاد نو ماں باپ دا فرما بردار بنائے، والدین دیاں گستاخیاں تو، نافرمانیاں تو، بے ادبیاں تو اللہ تعالیٰ سب نو محفوظ رکھے۔ انشاءاللہ آئندہ خطبے کا موضوع ہوگا ادب۔ کیا موضوع ہوگا؟ ادب کی بہار ہے انشاءاللہ، کدا ادب کیویں کرنا ہے، ادب دے بارے انشاءاللہ اللہ دی توفیق نال عرض کرانگے۔ وآخر دعوانا